اللہ بخیر منگل میڈیا بنا کے جو فیس بک انسانیت کم دے غیرت کم دے پختو کم دے والدے بڑا زی کئی تے سر کے خط لگی دی دی ما غریبانان غیر کی دا عزت نہ غگ نہ کو ویلو وزر رو نس اس وی خزی دا کنجرانو غم دا مسلمانی دا مسلمانی دا نرا چا سر ریکار دی ویلا کہ پختو نے بیا حکومت تے رکھو نے کہ ٹوپا کو رش پیڑیو منڈی مکرم علی شاہ رضا نے رات سن دے پا جو بند ہے کہاں بند ہے کہاں گیٹ
صبر وکړه مان اپریل والے کا یار کی دمن کا تھا اللہ رب یار مان پتہ ولی مسلمان یار صبر کر یار لیکن وہ بھی سکھ کیا بارہ